سے زلیدلے میں بے شک مرتبو دا ولایت رسیدلے دے زکا تم رخ کلے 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 دے یا تولی دا اولیاء باچا سے زلیدلے دے یا بے شک مرتبو دا ولایت رسیدلے دے زکا تم رخ کلے دے مبارک سید محمد قابل شاہ ظاہر و باطن باطن و خانہ و صفار وقت مبارک سید محمد قابل شاہ رخدیر گان دیر پدر مکر گردی دلے دے بیشک مرتبو در ولایت رسید لے دے زکاة رخ لے دے سبق تقدید بینی ہر چال رکود لے دے بیشک مرتبو در ولایت رسید لے دے زکاة رخ لے دے زکاة رخ لے دے زکاة رخ لے دے زکاة رخ لے دے من اولیاء باچا سے زلید لے دے یا بیشک مرتبو در ولایت رسید لے دے ننو سے بادر کلی کی پمین مناوی گیا مشاق و مولیدان دہر خوادر چلی گیا ننو سے بادر کلی کی پمین مناوی گیا مشاق و مولیدان دہر خوادر چلی گیا مرجادہ مولیدان پدر گرہ ورید لے مرتبو دا ولایت رسید لے دے زکاة رخ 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 لے دے دین اولیاء باچا سے خرید لے دے یا بیشک مرتبو دا ولایت رسید لے دے زکاة رخ لے دے وارث دا مصطفیٰ دے پسر سرد مومن لے دے بیشک مرتبو دا ولایت رسید لے دے زکاة رخ لے دے زکاة رخ لے دے زکاة رخ لے دے زکاة رخ لے دے مین اولیاء کی باچا سے خرید لے دے یا بیشک مرتبو دا ولایت رسید لے دے Thank you.
मुर्शिद पाक हज़रत ख्वाजा सैफुर रहमान लाहौर की रोज़ महबूब